مولانا عطا حسین قادمی صاحب آپ آتھی بینڈ خطاب فرمان گے تسی نے دی صحت و سلامتی واسطے مل کے دعا پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ من اول الدنیا الى فنائها ومن الآخرة إلى بقائها الحمد لله على وأستغفر الله وأتوب إليه برحمتك يا أرحم الراحمين بلند الصلوات اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. دعا ہے اس پاک ذکر کا صدقہ مالک کریم کائنات دا نظام چلاوڑا دی طیب و طاہر ہستی ولی النعمہ بانیان دے تمام نیک شرعی حاجات پورے فرما حاضرین و سامعین دے تمام نیک شرعی حواج پورے فرما. دعا اس پاک ذکر دے فیض و برکات صرف حاضرین سامعین تک نہیں اس خطہ افد ہر فرد تک مالک باہم پہنچاوے اور اس پاک ذکر دے صدقہ اسد ساریاں نو مالک بلا تفریق رنگ نظم مذہب مسلک مالک حقیقی مولا کل امام عصر عجل اللہ فرج و شریف دی نورانی معرفت نصیب فرما. انہ دعاواں دی قبولیت اپنی مخصوص دعاواں دلچ رکھ انہ دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات اللہم محمد و آل محمد و عجل فرجہم. کوئی ذاکری کوئی علمی دعویٰ نہیں ماتمی اندر نوکر ہون میرے واسطے وڈی فضیلت ہے. آکھ دعوان دا ماتمی ہندو بھی ہوئے او دی جتی بھی کازمی دے سر دا تاج یہ میری اوقات ہے اس تو زیادہ کچھ نہیں. اپیل کریں نا تھوڑا اگے آ جاؤ ماحول بڑھ جائے زیادہ دیر زامن نہیں دیونی ہونے وقفہ ہونے جڑے اٹھی پہے مالک اس طرح دینے جڑے نوے اٹھے مالک ڈبل عزت دینے کیونکہ اس گھرانے اس گھر دے پاک فرش عاداتے بانا سب تو بڑی عزت ہے بڑی عظمت ہے. اتھا نبیاں دیا صف ہے تو سٹور ورنہ فرشتیاں پھر بھی آن دیا رہا جڑے آگئے نو آگئے بسم اللہ نہ تو آن دیا رہا اتھا فضیلت ہے بارہا عرض کردہ ہوں اتھا کھڑانا لا یا باہنا لا وڈا نہیں. دنیا دے مجالس دا قانون ہے جڑا کرسی کے باوے وڈا ہوں دے جڑا خطاب کرے وڈا ہوں دے جڑا تلے بے سونے مٹی تے بھاوے چھوٹا ہوں دے لیکن حسین آدھے ہوں کوئے جڑا دنیا دے قانون نہ مننے میرے آقا دی مجلس دا قانون ہے جڑا اتھا کھڑے ہو چھوٹا ہوں دے جڑا تلے باوے ہو وڈا ہوں دے. خوش آمدی تے اللہ دی لعنت ہوئے میں تاریخ ہسٹوریکل گل کی تھی چاہ کے ویکھ لو جڑا اتھا کھڑدا ہو فرض دا کھا جڑا مٹی تے باندھا میرا آقا سجاد ہاں اتھا کھڑدا رہے دے بلے خزائی زمین تے باندھ رہے میرے آقا رضا. ایسا کدے پریشان نہ ہوئے کرو پڑھانا لے وڈا نہیں سنانا لے وڈا ہے کوئی غم نہ ویکھو. انسان دی قیمت کیا ہے میں مختصر کر انسان دی قیمت کیا ہے پیسے نہیں. پھر نمرود سارے نلو بڑا بنگلہ نہیں پھر فرعون دے بڑے بنگلے گڈی کتاباں
نمازاں بس شیطان سارے نہ لکیم تھی اس چکائی کوئی ایک ایک چپے چپے دے پڑی انسان دی قیمت حسین دے نانے تو حسین کریم دا کریم نانا فرمین دے انسان دی قیمت دا نا ہے او دی غیرت جڑا جتنا وڈا غیرت وہ اتنا وڈا قیمتی اس واسطے فرمایا من لا غیرت لا فلا دین لا میرے مزاج تو واقف ہو میں ہے کی پھینکی دائیں بائیں کیسٹ سی ڈی کاپی کسی دی پڑھنی کوئی نہیں ساری زندگی کدے جیو دے خبرہ نہیں سائیاں دے احادیث یاد کی تھی کسی دے فتوے نہیں رائے نہیں سائیاں دے پاک کلام یاد کی تھی فرمائن جدے غیرت نہیں وہ دا کوئی دین اور میں ایک غیرت دا مسئلہ کو شروع کر کے ایک دعا منگوا واقف ہو میرا ساتھ دیو دے میں آدھا ہوندہ اور میں غیرت دا کرنے لگا فتوے نہ لاؤں غیرت دی گلے ہے کہ کربلا خصوصاً شام تو بعد سادات و مومنین دا جیونا جیونا نہیں کدے نہ آنکھی میں زندہ نما ہے کیوں نسل رسول جتنے بیٹھے ہو میں توڑے دادے دے ماتمیاں دا نوکرہ توڑا زر خرید غلامہ سمجھو میں ایک جملے سادات کو یاد دیویں دا یاد رکھے اس حیدہ وہ اولادہ جیون دے قابل نہیں رہا دیا یہ غیرت دا مسئلہ وہ اولادہ جیون دے قابل نہیں رہا دیا جنہ دیا دادیاں بازار پھر آج روکو مڑ سمجھ گئے پیغام دینے کو جڑے اس گھرانے دے پاک نوکر غیرت مند حیاء آلے حلالی نوکر بیٹھے ہونا میرے امتی بیرا تو آپ کو بھی ایک جملے چ نوکر بڑھ کے یاد دیویں دا ہوں اس گھر دا نوکر بھی جیون دے قابل نہیں رہا کی میرا آوے وہ جیون دے قابل جدی مرشدزادی چٹے دینوں شرابی دے دربار پیش کی راندہ یہ غیرت دا مسئلہ دین بات دی گل پھر بھی زندہ اسے وجہ یہ پیغام اتنا لفظاں دی خاطر ممبر تے اندھا نہ تو میرے مذہب دھی وچڑا چھوٹا جرم ہے ذکر شبیر وچڑا وڈا جرم میں کوئی پیسے دی خاطر ممبر تے کدے نہیں وہ پیغام یاد کر لے اسا زندہ ہیں ایک آس ہے ساڑھے ساتھ چل دے پھر ایک امید ہے وہ آس تے امید کوئی مولوی صاحب نہیں میں صاحب آکھیا کسی نے گال نہیں کرتی کسی دی کتاب نہیں کسی دی مدرسہ نہیں کسی دی سیاست جاگیر پیسہ کچھ بھی نہیں جس آس تے اسا زندہ ہے جس امید تے ساڑھا وجود باقی ہے شیعہ بھلنی نہیں قرآن دا واسطہ ہی وہ پردہ غیبت جو بیٹھا ہے 1150 سال تو دادیاں دے پردے نو رت رومڑا لپاک امام ہے وہ سنو نہ بھل کس سے سہارے کوئی پیر اگر تے کو آکھے میں ہاں امام کو بھول جا سمجھ لے شیطان در اگر کوئی مولوی آکھے میں ہاں امام کو بھول جا سمجھ لے وہی شیطان در وہ دی آستے زندہ ہے کائنات دا نظام وہ دی آستے زمین و آسمان اللذی بے بقائی بقیت الارض والسماء السبب المتصل بین الارض والسماء کوئی ملہ ہے یا ملنگ نہیں سنبھالے ہوئے ملنگا معاف کرے کسی مولوی یا ملنگ نہیں زمین و آسمان سنبھالے بلکہ میرے 6واں امام فرمائیں دے ساڑھے لال دی وجہ تھی اگر میرے بادشاہ دی نالین نہ ہوں دی آسمان اپنی جا باقی نہ ہو زمین اپنی جگہ باقی نہ ہو آؤ ہاتھ چاہو اس سے بادشاہ دے ظہور دی دعا میں جڑا دین دی حقیقی عزت چاہ دے جڑا دین دے نا تے ٹھیکیدار روٹی کماونا لے لانتیاں تو چھٹکارا چاہو جڑا سادات دا وسط گھر دیکھنا چاہ دے ہاتھ چاہو جدہ چودن چاہو اللہ کرے سی چاپو سے جدہ نہیں چودہ اللہ کرے سی ہو دے یا چاپو سے کوشش کرے میں اللہ دی دربار قرارداد پیش کر دے جڑا میرا ہم مذہب ہوئے میرے لفظہ دی تائید کریے نال اللہ کو آمین آکے پروردگار علی امیر دے شگافتہ سرد واسطہ محمد مصطفیٰ دی طیبہ طاہرہ عابدہ ساجدہ معظمہ مکرمہ محدثہ ذکیہ عزت اللہ غیرت اللہ حجاب اللہ صدیقت القبرہ
مگر 18 سال دی ضعیف دھی دا واسطہ پروردگار اس پاک مخدومہ سین دے امیر پتر دے جگر دے ٹکڑے دا واسطہ پروردگار اس پاک مخدومہ سین دے مسافر پتر دی لاش دے ٹکڑے دا واسطہ پروردگار علی امیر دیاں امیر مگر زخمی تے ناحق قید دیا دا واسطہ پروردگار حسین کریم دی ایک نہیں دو بے موسم ضعیف دیا دا واسطہ ہر تو سڑے ماتمی امام دا جل ظہور فرما سڑے گناہگار رکھا کو مولا دی نورانی نالین دے دیدار دے قابل بنا مولا دے قدم شہادت اس دنیا سڑے آخری مقدر و نصیب فرما شیعہ سنی بن کے نہیں سید ملک خان چودری پیر فقیر بن کے نہیں رسول اللہ دا مہمان بن کے حسین کریم دا مکانی بن کے شہنشاہ زمانہ دا غیرت مند حلالی مخلص تے خالص نوکر و منتظر بن کے خلوص دل نہ لکھا بند کر کے پوری ایمانداری نال تھکو نہیں جس نو اپنے امام نال جتنا محبت ہے اتنا ہاتھ چاک گل فقط او دنال ہے جس نو ماں علی علی کر دو پلایا جتنا سینے طاقت ہے اتنا بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ والصلاة علی اہلہا ولعنت الدائمت علی اہلہا اما بعدو فقد قالا رسولنا العظم صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدا وسفینۃ النجات حسین دی ذات بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم ارباب ایمان ارباب غیرت و حیا رسول دے گھر دے وفاداروں میرے نزدیک ہاتھ کھولنا ہاتھ بڑھنا معیار نہیں اللہ دے نزدیک ہاتھ کھولنا ہاتھ بڑھنا معیار نہیں مولوی دے آنکھیں تے لڑ نہیں مولوی دا ظاہر سپ نہ لوڑی ڈھیرے مولوی سپ لڑے ایک بندے دا خاتمہ کر دے جے کو لڑے جے کو مولوی لڑ پوئے پوریا نسلہ دبا کر بچ جا ہاتھ کھولن ہاتھ بنن تے لڑ نہیں ہاتھ کھول یا بن رسول دے گھر دا وفادار رہے کوئی ہاتھ کھول کے علی نو پھونکے کتے تو زیادہ کچھ نہیں کوئی ہاتھ بن کے علی نو چھک جائے میں اس نو بھی اللہ دا ولی جا فرقہ واریت پھیلاوانا لے دی دل کھول کے حوصلہ شکنی کر رسول دے دی پاک بچڑے دے دن عقیدہ قابو رکھ اللہ وحدہ لا شریک ہے او دی کوئی مثل نہیں او دا کوئی ہمسر نہیں او دے کوئی برابر نہیں کائنات او دی شکر گزار سورہ دہرج اللہ سین بطول دا شکر گزار بس اگر زندگی اس کسی دا شکر ادا کیتے وہ میری پاک سین حسین کریم دی کریمہ مائے اور کسے دا نہیں حسین دے نانے دا برابر دا کائنات اللہ خالقی نہیں کی تھا آدم کو آکھس تو نجی اللہ آئی مگر شرط محمد رسول نوح کو آکھس پاتاج نجی اللہ آئی مگر شرط محمد رسول ابراہیم کو آکھس پاتاج تو خلیل اللہ آئی مگر شرط محمد رسول عیسیٰ نو آکھس پاتاج تو آیت اللہ آئی کلمت اللہ آئی روح اللہ آئی مگر شرط محمد رسول اللہ لیکن جدہ محمد مصطفیٰ دے سر تے تاج سجائس نا ساریاں نبیاں کو آکے زونے دا صدقہ مانگ لو ایدی جتی دا صدقہ مانگ لو لیکن حسین دے نانے کو آکے تو رسول اللہ ہے تاج پا مگر شرط علی ولی اللہ علی ولی اللہ
सक मैं अगे बढ़ना चाहता मैं अर्ज की आखिर शर्त मोहम्मद रसूलुल्लाह अगर कहीं कुछ समझ ना आई हो तो फिर कुरान दी आयत पढ़ अल्लाह ये शर्त दसाइए आखिर इन लम तफअल फमा बल्लगत रिसालता मेरा हबीब जो अली वलीउल्लाह दा ऐलान नहीं करेंदा वत ताज अली शर्त पूरी नहीं याद रख और याद रख औलिया अल्लाह दा एहतराम कर मुल्ले आप पे वली सड़े दे मुल्ले दा माना ही अगर मैं नवी डिक्शनरी लिखा तो कोई मन्ने तो मैं मुल्ले दा माना ही शरारत लिख अमन आश्ती दीन प्यार मोहब्बत हाई तो फकीर दे कोल सादात दा एहतराम कर औलिया अल्लाह दा एहतराम कर औलिया अल्लाह ने बर सगीर नो अमन दित लड़ाई नहीं शरारत नहीं जड़ा बंदा दीन दे नाम ते रोटी खंदा होवे उस तो बच जा चाहे मलंग हो चाहे मौलवी हो हुसैन दे नाने दा फरमान है काफी मैं आप तर्जमा की थी ए ख्वाजा साहबान छपाई है मैं कोई इन्हें नहीं है कि खोते चलेदारियां ते जुल्फा रखा इन्ना डिठी कोई नहीं मुतालिया नहीं कर सकता हुसैन दे नाने मेयार कायम कीता शिया सुन्नी अगर पाकिस्तान बचावना चाहती अमन हया आश्ती बचावना चाहती अगर हम इस माशरे को बचावना चाहती फिर लानतियां तो परहेज कर जिसनो हुसैन दा नाना लानती आके उनको रहमतुल्लाह आखण वाला आप लानती हुसैन दे नाने के कुआ के चैलेंज नाल हदीस पढ़न लगा इस्लाम दा कोई अठा सेक्टर नहीं जड़ा मातमिया दे नौकर दी पढ़ी हदीस दी जेर जबर तर्जमा गलत साबित करे हुसैन दा नाना फरमांदे लानल्लाहु उम्मतन माउशुहुम दीनुहुम फरमांदे अगर धरती ते टुरदा फिरदा लांती वेख लेने उसमें देखो जिंदी रोटी दा जरिया होदा दीन हो आजकल औलिया अल्लाह को भौंक कलंदर पाक को भौंक मुख्तलिफ कल तक मुझे सुते हो यार ओ भाई मुल्ला जी तो अपने बाहरले वजीफे का साकू रोमन दी साकू नारे मारन दी अकीदे च हर बंदा आजाद अजीब जड़ी गल है तेरे मुल्क च ईसाई रहंदे उन्ना को वन के मोहम्मद रसूलुल्लाह दा कलमा नहीं पढ़ेंदा हिंदुओं को वन के तबलीग नहीं करेंदा सैनमा घर दे दरवाजे ते तेरी कुर्सी कोई नहीं जिथा चार मलंग उठी के साखो या अली ते को आग लग में मैं जड़ा कलंदर पाक को भौंके उनको एक जुमले जवाब देंदा हूं मैं शायर नहीं लेकिन जिंदगी अगर पहले और आखिरी शेर आखे दई होए मैं आखदा हूं बंदर के जाने कलंदर की हकीकत बंदर के जाने कलंदर की हकीकत ओए कुत्ते कभी गुलकंद नहीं खाते सुन्नी भी सिर टिके शिया भी झुक दे कलंदर बड़े सगीर दी धरती ते अमन दा आलम बरदा कलंदर वो पाक हस्ती है जय अपने अलम तले अपने पाक दादे हुसैन वा ना मुस्लिम्स को भी इकट्ठा भी हक दा पैगाम दिता मुल्ला जी तै तो साडे अलम लवाए मुल्ला जी तै तो साडे कलमा चुया जी नुल्ला कड़ छोड़ कम से कम 50 सैयद बैठा गवाह है याद रखी जिस किताब दे टाइटल ते कलमे जाली वलीउल्लाह ना हो वो साडे सुन्नी भिरावां दी शिया दी ना साडे कलमा अली वलीउल्लाह तो बगैर ना मुकम्मल साड़ी अज़ान अली वलीउल्लाह तो बगैर ना मुकम्मल यकीन कर शिया कुरान लाया मेरे सिर पे रख एक नहीं मेरे तो 2500 हदीस लाए मेरे सुन्नी भिरा जाने उन्ना दा मजहब जाने उन्ना दे इमाम जाने हर कहीं नो अपना मजहब मुबारक मैं फकत शिया वास्ते भी आदा एक हदीस होवे न मन्नी 2 होवे न मन्नी 1000 होवे न मन्नी 2000 होवे न मन्नी पूरी 2500 हदीस आजा रोज़े रसूल पे खड़ के दिखे 2500 हदीस आ दी है
نماز علی ولی اللہ نہیں پھر نماز نہیں بے حیا فیصلہ ہوگا علی کو کون جانے گا کہاں پر فیصلہ ہوگا علی کیا ہے علی جانے علی کو ہی پتہ ہوگا علی کیا ہے علی جانے علی کو ہی پتہ ہوگا اذانوں میں علی آئے تو کہتی ہو باطل ہے علی کعبے میں آئے ہیں بتا کعبے کا کیا ہوگا میرے ہاتھ بلند کر کے پائی تنی سوالک نعرہ اچھا کاوڑ ثبوت دینا یہ دیکھ میں کو تاجر میں دشمن اٹھی گیا کہ کاظمی کی تھی نماز پڑھیے پیسے کتے ہو مجلس پڑھیے گڈی روک کے کھڑا ہو محرم پڑھیا کسے کو آنکھے اس نیاز تھی مزدوری کرے کھندا مزدوری کرے نا کہیں مارنا چاہے اپنی زمین ہے جو مزدوری ہے یہ دیکھ نسل رسول ہے قرآن دا واسطہ ہی غیر ملکی فنڈ کھاونے لے ملیاں دے آکھے تھے نہ پاکستان نو اگلا نہ ایمان دتا من چھوڑ یہ دیکھ تیرے سامنے دی گل ہے انہاں نماز چکڑیا ساڑھے مذہب دے مسلمات چھے نماز پڑھ دے رسول پڑھے خود پاک علی آپ پڑھے چاہے دے ثبوت لڑنے فتوے نہ لا فلاں نہیں پڑھدا میں فلاں دے دین تے نہیں میں محمد مصطفیٰ دے دین مولا علی دے دین لڑنے اتھائی بھائی گلنا کر ایک شاید انہاں کڑیا ثبوت دے اذان جو تیرے سامنے کر دے اور جڑیاں نمیاں توضیحاں آ رہے ہیں کلمے چ کوئی نہیں کوئی گل سمجھ آ گئی مہربانی کر شیعہ سنی ساڑے بھیراج انہوں کو برا بھلا آکھنا لا شیعہ نہیں جڑا کہیں دے کفر دا فتوہ دے کم از کم حسین دے نانے نالو دا کوئی تعلق وہ اپنے امام دے حکم تے عمل کر سکتے اسا اپنے امام چھے امام دا فرمان ہے احتجاج تبرسی ہے جو میں پہلے آکے میں ظلفاں کرائے تھے نہیں لیں نہ ہی کسے تو کرائے تھے امامہ بنایا پتہ ہے میں کو کون کون کی میں بنے دے واسطہ ہی تحقیق کر کے تحقیق کر جتنا ہو سکتی تحقیق کر مر نہ جائیں لا یشفع وندہو اللہ بیزنے قیامت دن 14 چھڑواوڑے مولوی آنا میں سمیت جڑا کوئی آکے اے دین ہے اس تو پوچھ دا صحیح میں شرارت دی گالتا نہیں کرتا تیرا مدر پیدر آزاد ہے آزاد پیدا ہوئی مرضی نال کلمہ پڑھیا ہی علی ولی اللہ میں آکھا اے دین ہے کھلو جا لڑ نہیں کوئی آکھا اے دین ہے لڑ نہیں ہوتے کاظمی لڑا مردی کڑے تبلیغ ہے یہ وجہ لڑاکی ہے کو میں چنگا لگدا ہی نہیں شرارت میں یادہ ہو دے اگے ہاتھ بن کے آکھ تو بزرگ گئی تو محترم ہے تو واجب الاحترام نہیں واجب الاطاعت نہیں واجب الاطاعت فقط ترائے ہستی ہے آتی اللہ و آتی الرسول و اولی الامر منکم باقی پیو بھی ہے اور یہ احترام واجب ہے مگر اطاعت بلائے جنہ خود علی دم اطاعت گزار آف ہے خیال کریں کوئی آخر دین ہے اس کو واجب الاحترام ہے مگر واجب الاطاعت نہیں یہ جڑا دین پہ دسیں دی دسا اللہ دے قرآن اچ کیتا ہے سائیاں دے پاک فرمان اچ کیتا ہے جے ایک فرمان ہی دکھاوے دوجے فرمان دی ضرورت ہی نہیں چھک جائیں جڑا سائیاں دے فرمان دے سامنے انی اقول انی ارا قل ٹھیک ہے مگر یہ کہ وہ ابلیس دا پتر ہے چھک جائیں اللہ دے قرآن دیا ہے اور میں پوری ضمانت نہ لگا چیلنج میرا مادمیہ دا نوکر چیلنج ہے میرا کوئی بندہ ادھی حدیث ادھی آیت مجیدہ لیا ہوئے جدے لکھیا ہوئے علی ولی اللہ کلمہ نہیں علی ولی اللہ اذان اچ نہیں نماز اچ نہیں میں وہ دے کھوتے چراواں تھا چھڑ دیں اگر کتابہ بھی ڈرا کرا تھا کوئی نہیں چھڑ میرا دوست انہا دا خرچہ کوئی نہیں
دین دے نام تے پلن والے کو کیا پتا دین کیا ہے؟ دین دی خبر پوچھنی ہے حسین تو پوچھ اسا جائیے نا جی کتنے لوگ سڑے ہاتھ چوم پیر چوم ٹھنڈے پانی پی لیں علامہ صاحب آگی ذاکر صاحب آگی نوح خان صاحب آگی پیر صاحب آگی ملنگ بادشاہ آگیا پانی پی لیں خدم تا کریں اسا دین دے نا تے پل دے پیو جڑا پلے وہ فیصلے دا مالک نے فیصلے دا مالک وہ ہے جڑا پالے دین ساکو لوگ پانی پی لیندن جائے دین پالیا اوکھا پالیا او دا 6 مہینے دا جیٹھ ہاڑ دی گرمی آئی 3 دن دا تسا کھڑا دا اشربو شربتا من الماء میں مشک نہیں منگدا میں پیالہ نہیں منگدا ایک کو اتھا گھٹ پانی دا دے وہ چا کمینے تاڑیاں مار دے نچ کے آدھے ہون کن گیا یہ بات دا پانی منگ دی ہون کن گیا یہ اکبر دین بموقع پلے ساری زندگی سے موسم دا ایک ویڈ ساری زندگی ہر امام رننا ہے میری سینڈ دے رکھے پاسے تو سر روندے ہو جب تک بارواں نہیں اندر روندے راس کدھے سینڈ تو پوچھیا ہی ہے مخدوم ہے کون ہے تو بھی کہیں دا دکھ رننی رو کے آدھی میں حسین دے کفن کو روندی چلے آج رکم اللہ آج رکم اللہ 24 ذی-الحج جمعہ دا دین دا ہجری میدان مدینہ 62,000 مسلمان 27,500 عیسائی پتہ لگا عیسائیاں نو جڑی آئی بیٹھی ہے تا اللہ دی غیرت یہ تو عزت اللہ ہے سر سجدے سٹ کے رومن لگے بی بی سنو معاف چکر سڑی وجہ دوبارہ آگا فین فرمایا یا ابل حسن قل لهم ارفعوا رؤوسکم حسن دا بابا انہاں نو آکھ اپنے سر چالو نہیں جڑے حیران بیٹھن میں پچھو تو پھر جملہ آکھ انہاں عیسائیاں انہیں سر نہیں سٹے بنو میالہ مبالہ چھڑ دے ممبرہ پڑھنا کتاب دا پتہ نہیں کاظمی کو لے آجا کتاب دے دا نہ ہوئے تو میں رسول دا مجرم جے کتاب جو لکھیا ہوئے جڑا پھر کسے مسئلے دے نا تو چھپا ہوئے اوہی سین بطول دا مجرم نبی دا خطبہ پاک علی دا خطبہ پاک حسن دا خطبہ پاک حسین دا خطبہ اس واسطے آپ متا کائنات موک جائے فرمایا سا کو لانت تے مجبور نہ کرو عیسائیاں من جاؤ اصل لانت کی تھی صرف تو سنی کائنات چکوڑے نہ آمن دے نہ ہون بچن دے کائنات موک جائے دی ہے نا کہ نہ من دے قریب ہے نبی حج چاوے میں پیچھے آگئی نبی حج چاوے اے نبی حج چاوے لگن جب پچھو عزت اللہ نبوت مہر چمی جدی جتی دا صدقہ اللہ بی بی حوت اللہ کے بی بی مریم صلوات اللہ علیہ حماد تک نو عزت حیاء عطا کی تھی اللہ جانے کتنے حیاء مجبولی یا عبتا اتعذن علی انو کلم النصر اب اجازت ہے بدعا نہ کر میرا کریم بابا اجازت ہوئے تو نصرانیاں نل میں گل کر اچھرن رسول تترائی واری آکھس کلمی یا بنائی کلمی یا کررت آئینی کلمی یا بزت ادو کہرونا پترہ نالو ہی افضل میری حکا دی نبی فرمیدن بول میری اکھی دی چھٹک بول میری نبوت دا حصہ بول سین بولیے ایک جملہ مبالہ فتح ہوگی یہ سین دی خاصیت ہے فاتح سین اگر یہ نہ ہوئے تو وقت سین کو فاتح کی میں آگ سے دے میں مباشر میری سین نے چادر سمیت وڈی پردہ دور ایک ہتھے ان ریت چاہی حسن امیر فرمیدن جڑا میری ماں اپنے ویڑے چ بولے نانے دے لہجے چ بولے تھی ایک گھر دا میں میرے کسے حوالے دی وجہ تو کسے ماتمی دا سر جھک جائے اللہ پہلے بے نسل کر میں پہلے آکے پیسہ میرا مذہب نہیں تیری واہ واہ نہیں چاہیے توجہ چاہیے ان ریت چاہی سین پھر فرمایا حسن امیر فرمیدن گھر بولے ہاں نانے دے لہجے چ جدہ میدان مبالج بولیے فرمیدن پھر الہی لہجے چ کل مار میری سین بولنا شروع کی تھے ہوا رک گئی لوگاں دے ساساں دیاں آوازاں بند سین فرمایا یا معاشر النصارو ماذا تقولون لہذه الشیء اے نصرانیو اے جڑی شے میرے ہتھاں تے کیا ہے کیا آکھ دے آکھ لگے ریت سین فرمایا نہیں انظروا ثم انظروا غور نال ویکھو پھر غور نال ویکھو
آخر لگے سینڈ ریت سینڈ فرمایا اقسم باللہ اللہ دی قسم کھا کے دسو آخر لگے ریت سینڈ فرمایا ریت ہے تے من جاؤ میرا پیو حق تے آخر لگے بی بی ریت دکھا کے منا سینڈ فرمایا ہاں بی بی جے ریت اسا نہ منی ہے تاں لعنت کر سو سینڈ فرمایا نہیں کیوں فرمایا میں کو پتہ ہے میری لعنت نہ زمین چاہ سکتی نہ آسمان جھل سکتے فتوہ نہ لائیں دیکھ لویں عین توحید ہے میری سینڈ نے اپنے ولایت دے اختیارات دا اتھا اظہار کی میری سینڈ فرمایا آکھا لگے بی بی پھر کیا کر سے سینڈ فرمایا پہلے تو سادس توڑا نبی عیسیٰ ابن مریم ہاتھ تے ریت یا مٹی چاویا کیا کر دا آکھا لگے بی بی عہدت پھونک مار دا نافقہ فی عہدت پھونک مار دا پرندہ بن کے اڑ وائندہ سینڈ فرمایا میں یوں ہی کرنا لیکن یاد رکھے اور نبی اللہ ہی میں عزت اللہ اور رسول اللہ ہی میں غیرت اللہ او پھونک ماریا پرندہ بڑھدا جے میں پھونک ماری پرندہ نہیں خود عیسیٰ بڑھوائے جڑا اتھا کھلوں کے گواہی دے سی میرا بابا محمد آکھ دے بس بی بی دے لفظ مک دے گئے سارے نالو وڈا لیکن سارے نالو سیانا پادری نا اس شمود اٹھیا کلم سوا ٹوپی لہائیس زیور لہا زمین تے سکینس گربان کھولیس خیمے در کنڈ کیتیس حقل مار گیا دے یا معاشر النصارہ اس جدو لحاظ صدیقت القمرہ مسائل واسطے یہ جملہ کافی ہے جس سمجھ آ گئی جس دربار یاد ہی سیڑ دا یہ جملہ کافی ہے بی بی دا جملہ مکے نصرانی پٹ کے نصرانیاں نے آدھیا جب ایک دے پائے جلدی کرو اس میں سجدہ کرو ادھا لہجہ دے سیندہ اس جھوٹ کدے نہیں بولے میں اکثر عیسائیوں بھلے ہونے تو سا لہجہ سناڑیا جو صدیقہ بی بی ہے ہائے مسلمان جڑے تائے گھنٹے دے خطبے بعد آدھے ان گواہ دے آج رکم اللہ آج رکم اللہ آج رکم اللہ آج رکم اللہ بس بیٹھ کر لگا ممبر چھوڑ لگا کوئی غم نہ دے رومن لگن سینڈ فرمائے نبی قل لہم ارفعوا رؤوسکم حسن امیر بابا انا نو اکثر چاہو میں تو کو خالی نہیں ملی میں کو پتہ ہے خالی بلن دا درد کیا جاؤ میں تو کو معاف کی تھا سینڈ دا معاف کرنا ہا شمون پھر اٹھے عیسائی اندر ریٹس مسلمانہ کو کچھ نہیں ساکھے 6000 مسلمان ایک پاسیا 27,500 عیسائی ہیں انہاں کو آدھے خبردار جلدی کرو اس بی بی دے خیمے والا کانڈ کرو انہ ہو جائے عیسائی جڑا اس بی بی دا خیمہ ویک مسلمان وے دے رہے عیسائی پردے بڑے دے رہے کہ شام بھی نہیں ہویا نا کوفے دے رستے تہیجے ہویا نا عیسائی دے دے رہے مسلمان لٹے دے دنیا سچیں دی عیسائی کائنات تے حکومت کیوں پہ کہن دن مسلمان چپے چپے لتر کیوں کھوے کھندن آج آتے کو دس کاظمی وجہ ہے عیسائیاں راضی کر ٹوریے مسلمانہ پاسے تے ہاتھ رکھا کے کہا آج رکم اللہ آج رکم اللہ انہ ہو جائے وہ عیسائی جڑا اس مخدومہ دے خیمے وال تکے سارے عیسائیاں کنڈ کی تھی شمون خیمے دے اندر دھی بیٹھی ہے دیا لے ہم نے شرط ہے یا دھیاں لے ہیں مبالے ایدی 16 سال دی دی نہ راہی لس بیٹا ہی دے ہے میں چادر وچھے نا انہا عیسائیاں کو آگ جو کچھ ہے دیو محمد کلمہ پڑھو نہ پڑھو دی دھینو خالی نہ بلا ادھا قیامت تک لانتی ہوئے سو بھلا ہونے کوئی غم نہ دیکھ تو سو چپ کر کے سوڑ لے سو میں راضی ہاں میں مقدمہ پیش کرنے میں راضی ہاں بابا نہ مہرمانال بولو توڑی موجود کی ادھے بیٹا مجبوری ہے بول کیوں بابا بیٹا یہ جڑا 27,000 عیسائی ہے میں نہ دا نبی نہیں میں نہ دا پادری میرے دوست بھی ہے غیرت مندہ دا علاقہ ہے میں برداشت کر کے جملہ آکھڑ لگا فرمایا آکھڑ لگا شمون بیٹا انہاں جو میرے دوست بھی ہیں دشمن بھی میں پادری ہاں نبی نہیں جو یہ سارے میری گل من بابا میں کو کیوں آکھ دی ادھے بیٹا میں منگا تھا صرف دوست دین دے دشمن نہیں دین دے بیٹا تو دی ہی نا بیٹا تو مانگتے کو دشمنی خالی نہ ونس آج رکو اللہ آج رکو ہائے محمد دی ترہ اپنا نصیب رائے لائن سر رکھے میں دیا وہ دی کلمہ پڑھو نہ پڑھو محمد دی نو خالی نہ بلے کہیں زعفران دیتا منہ دے حساب کسے کپڑے ریشمی تھام دیتا کسے آلہ نسل دے اٹھنیاں دیتی
میدان پھیلی گیا توفے نال ایک پاسے کر کے سڈی اس دینو راہیلا جی بابا یہ زیور تو چاہے وہ دے مرد کوئی نہ ہوئے بڑی پردہ زیور لے کے آئی ان زیور زمین ترک کے ساتھ سجدے السلام علیکم یا صدیقت القبرا اے کائنات دی سچی بی بی سڑا سلام تڑپ گئی یہ نبی دی تھی ترائی باری آکے ارفائی راسے کے یا بنت شمون او چاچے شمون دی تھی سرچا تے کیا سمجھے عرب دے کسے بدو دا دروازہ اے میرے پیو محمد دا دروازہ ہے میرے پیو دا حکم تھی دشمن دی بھی آوے سرج کنک سرجا میرے پیو کائنات نو دھیان دی تمیز سکھ قریبا ادنی میں نہیں قریبا چادر سمیت ہاتھ ہوتا ہے صافے ہی نہیں میرا مصافہ کر ہٹ گئی حیات انی صافیوں کو یہ صدیقت القبرا میں نہ سے روایت کھڑا پڑھا سیڑ میری کیا ضرورت ہے تیرے نال ہاتھ ملے سیڑ فرمائے لمازہ کیوں نہ ملیں آکھے لگے بی بی ساڑھے کتابیں لکھے ہوئے تیری بی بی تائے وانگ صدیقت القبرا ہوئے مرد تک کو جا ہر عورت بھی ہوتی جتی کو ہاتھ نہ لائے سیڑ فرمائے تو کیوں نہ لیندی میرے نال ہاتھ نہیں ملے دی رو کے آکھے لگی بی بی مجبوری ہے سیڑ فرمائے کیری مجبوری آکھے لگی بی بی میرے گھر رچ میرے دو چھوٹے چھوٹے بھائی سہن میں یہ ہاتھ کڑیں بھیراواں دیا چوٹیاں تے پھر بیٹھ اور جڑے ہاتھ مردانوں لگے ہوئے میں تیری جتی کو کیوے آئے میری سہن تیرے پردے اے تھاؤ سجدہ سلام قبول سہن دعا دی ماں حاضر کیا ہے حلال بی بی زیور لیمان کے دے واسطے لکے یا صدیقت القبرا بی بی تو آڑے واسطے میرا پیو بھی آدھی سن معاف چکر سکو پتہ ہو گیا اللہ دیو مستور فضیلت جڑی محمد دے گھر رچے تسا آسا کدی مبالے دی زد نہ کری سین معاف چکا سین فرمایا زیور لے جا میں کو زیوران دی نہیں میں کو حسین دے کفن دی ضرورت میں پیشاور خطیب نہیں میں تاجران تے لعنت کرنا اللہ رضاد دا غریب الوطن میں جتنا برداشت ہوں دے اتنا میں پڑھ لے جتنا برداشت مک گئی میں چھڑ دے سا مکان دے منایا حکمہ حاضر ہوئے مالک بانیاں دے رزق برکت چھے عقیدت معرفت چھے اضافہ فرماوے سیڑ فرمایا رم نہیں ہے راہی 6000 مسلمانی تھائی ہیں کئی ہزار گرد و نوائی چھے مسلمانہ تو کفن نہیں مانگتے اسا عیسائیانوں کی وقت اچھا رنیے نبی دی دھی رو کے فرمایا راہیلہ میرے زخم نہ دکھا راہیلہ کینے منگا کفن انہا تا میری دھیاں دیا چادر لٹ لڑی تیرنا میرے پوتر دی لاش لٹ لڑی تو عیسائی وعدہ کرو وعدہ کی تے سین جے میں جی دے تیرے پوتر نو کفن دی ضرورت میں دے آتی ایدی شادی نجران تو ہوئی یمن کیپیٹل سٹی موجودہ سنا ایدہ پیو بھی خوشبودہ تاجرہ شامو ایدہ شوہر بھی خوشبودہ تاجرہ پیو فوت ہویا ساری تجارت کو ملی شوہر فوت ہویا تجارت آپ سنبھالی ایدہ اولاد ہوندی ہے وڈی ہے آپ تجارت کریں دی رہی غیرت مند بی بی ہے کسے کو ہاتھ نیس بھلا ہے بڑی مالدار جدہ ہی نکلیا 400 اٹھتے خوشبودہ مرتبہ 200-250 محافظ گھوڑے ہوتے 200-250 کنیزاں مال و زر لیکن جدہ نہیں اس شروع کی تنک تجارت تدہ دا سارا سامان کنیزہ چاہیے ایک سامان آپ چاہیے جدہ گھر حویلی چو نکل محمد پو گیا شیعہ سنیہ لکھیا ایک سنہری رنگ دا صندوق ہوندہ چھوٹا جیاں جندہ ہان اللہ یندھی محمل چابا ہویا وطا کیا محمل ٹورو نہیں محمل دا پردہ ہٹاوے چم کے صندوق کھولے وچ تورات انجیل نہیں وچ آلہ کپڑے دا ایک کفن ہوتا جڑا ان وچو کٹ کے چمے وط مدینہ در مو کرے رو کے اکھے مبالے علی سین میں کو وعدہ یاد ہے چھے مل پیا تیرا حسین کفن دے آن دی 2 محرم 1 ہجری بہن بڑھا دین بچاون کھان کربلا ڈیرے بدلیں دے ادھر راہیلہ یمن تو کافلہ لے کے خوشبودہ تجارتی ٹردی پئی ہون 68 سال دی ہو گئی ڈاہر چاہیے 16 سال دی 61 ہجری 50 سال جمع کر اے سر سفید ہاتھ کم دن پتر گبرو ہو
گیا نا عبد المسیح بیٹا روک ایک کمبدے ہتھ نال کفن کڈے اج کوئی عجیب جڑی گل کیتی جڑی پہلے نہ کر روکیا دی سینڈ تو سچی تیری گلاں سچیاں لیکن ہن تو میں مران والی کفن چاہیے دیاں حسین ملتا نہیں سید علی ابن طوس جیسا صاحب علم ماں جڑیاں ہی نہیں ہے جروے ہستے وہ لکھ دیں یا کنڈ پچھو ویڑا ہے رہی لگلے نہ دے ٹر چل کربلا میں مدینہ چھوڑا رہی لائی ہے میرے حسین دی بے کفنی دی موسر اجرکم اللہ مکان میں کو نہیں بار ہوئی امام کو دے حقل مار گیا کہ مولا ہون تا جلدی آنا ڈاڑے دا ویڑا وسطہ ساڑیا گناہگار رکھا نہ وکھا پوتنو سڑیس بیٹا اٹھ دوڑا کہ وہ 50 سال بی بی دی آواز سنی آدھی جلدی آ بس راہیلہ کفن چاہ اٹھ دوڑا یہ کربلا پہنچا شریفو ادھو مسلمان اٹھ دوڑائی ویندن جو حسین دیا بہنا کربلا نہ رہا راہیلہ قریب اندی گئی ہے حسین دیا بہنا دور ہوں دیا گئی بس ایک جملے جو میں موقع سارا مسائب چھوڑیا وین کرا ممبر چھوڑا روایت آکھ دیئے 12 محرم 61 ہجری اتوار دا دین این دوپہر دا ٹیم ایڈو آلیہ سینڈ دا پہلا قدم بازار کوفہ چھائیں میں کو معاف کریے سادات راہیلہ دے قافلے دا پہلا قدم کربلا دے بننے تھے جی میں جو بیٹھی ہے نا محمد حقل ماری ہے عبد المسیح گھوڑا دوڑا کے قافلے دے پیچھو اللہ بیٹھ جاؤ ماں جی مجھا بیٹا قافلہ روک میرا محمل بیٹھا آدھے اممہ تو اندر بیٹھے ہو تو کو حقائق دی خبر نہیں اممہ باہر ریت اتنا گرہ میں اٹھ نہیں ٹر دے ایسا اٹھا دے پیرہ تلے کپڑے بدھے ہوئے اممہ گھوڑے نہیں ٹر دے ریت اتنا گرہ میں ایسا گھوڑے دے صبح تلے کپڑے بدھے ہوئے میں پڑھ چھوڑے چند بندن جنہ میری گل سمجھیے جو سمجھ لوا تا ماتم کروا تھوڑا سوچی مولوی دین بچائے یا علی دیا دیا آپ بچائے جڑی ریت تے اٹھنا ٹر دے اللہ جانے علی دیا دیا اللہ جڑے حسین دیا پاک دیا کیوے سفر کر دیا دین بہو اوکھا بچے ہیں یار بہو اوکھا بچے اممہ جڑے پیر نہیں رکھ سکتے انہا اٹھا سینے آئے نہ رہتے مر ویسن جڑے کیا دیا کائنات مر جائے روک قافلہ نہ تو دودھنا بخشے سا گالی نہ بھی چاہلس اتے کرسی لائیس ٹینٹ لائیس ماں کو کرسی تے ملائیس کنیزہ پکھا جھنن لگیں ماں دے قدم چمیں نس اممہ کیوں روکے رہے پترہ کو پتہ ہے تیری 7 پشتہ نام کیا بھی خوشبو دیا تاجر ہاں ماں پترہ یہی پتہ ہے نا تیری 7 پشتہ داد کیا بھی خوشبو دیا تاجر ہاں ماں جان اما انہا نہیں پترہ کلی گل سون یہ پتہ ہی نا میں 28 سال دیا خوشبو دی تجارت شرک ہونا 68 سال دیا 40 سال ہو گئے اما جان دا ایک اللہ تاکہ نہیں پتری 28 سال اگلی گل سے پتہ ہے نا تیری ماں دا کتنا تجربہ ہے خوشبو دے معاملے دور تو خوشبو سونگ کے میں دا نام بھی دس سکتی وہ دا وطن بھی دس سکتی ہیں جو عرب دی یا جن دی ہاں ماں ہون رو پہ رو کے آدھی عیسیٰ دی ماں دی عظمت دی قسم پترہ رو کے اس واسطے جڑی خوشبو انہا ٹبیاں چپیاں تھی بھلا ہونے ہون وین نکلیا توڑے سینے اچھ پترہ جڑی ہے خوشبو انہا عرب دی خوشبو نا جم دی لگ دے خوشبو دا کوئی دور دا وسطہ تاجر لگتا جلدی کرنا یہ وڈے تاجر مغرور ایک میلہ لباس لہا سونے دے تارا لباس پا تاج پا جند جھیر غلام نال لے تیار ہو گیا سونا چاندی چاہ جتنی ہے خوشبو لیا لیکن یاد رکھ وڈے تاجر مغرور پتر وڈے تاجر دی آنکھیں چکھنا پا 2 منٹ پتر وڈے تاجر مغرور ہوندن او دے سامنے اچھا نہ پڑی پتر وڈے تاجر مغرور ہوندن جی جھڑک بھی لوے چپ کر چھے دا قدمہ تو واپس ہٹ کے میں آپ کتاب ترجمہ کیتی ہے کسی دی کیسٹ کاپی نہیں کھڑا پڑ دا دا قدمہ تو سٹ کے ہان اللہ کے دے ماں مر جائی پہلی واری بھیجے نہیں پیا یاد رکھی ولا تو تیس وہ دنال ریٹ نہ تائے کری منگی قیمت لے نہ تا مر ویسا ہی دو میں اگے نہ ٹرس پتر گئے ساعت انوان نسوہ 1.5 گھنٹہ نہیں آیا 1.5 گھنٹے بعد غلام پٹے دا ہویا آگ کو ایدے قدمہ دے ڈھائے کے دے میری مال کا اصل لٹے گئے آجرکم اللہ تیاری کرا میں ایک ویڈ کرے اصل برباد ہو گیا آدھے زبان بات کھا میرے جیون دا ہکو سہارا ہے آدھے وطا ٹبے تے چڑھتے دیکھ ٹبے تے چڑھیے دوڑ ڈٹھیس کون آدھے ماتم واسطے کسے ٹنڈے منڈے مولوی دے فتوے دی ضرور کون آدھے مذہب مسلک شیعہ یا سنی ہونا ضروری ہے نا سینے چھ غیرت ہونا ضروری ہے انسانیت ہونا ضروری ہے ماران علی مسلمان آدھے ایک عیسائی ماتم کرے ڈٹھیس تاج لائی اندے ظلفہ چھ خاک
گریبان کھولی نہیں پھاڑی اندے جتی لائی اندے گرم رہتے گھوڑیاں تو لہ کے غلامہ سمایت انہی واگا سٹی اندے سینے تو نہیں منہ تے ماتن کر کے ادان دے واجبا ہائے تاجو ہائے تاجو ہائے تاجو ماہی نا اتو ٹبے تو جھنٹی اٹھنی منہ دے باہر کنیزاں دے سہارے تھے پتر دے گلج بائی پائے نہ رو پتہ یا رب صفا کے لٹے رہے لٹ لیا نے تو بڑا مال ہے تو نہ مار رو کے دے ماں رو کے سر جھکا کے دے مال کھوڑیا دی پشتے موجود پتر وہ وڈے تاجر دی آنکھ چک پاتی اسی اس جھڑکے آئی نہیں اماں پتر وہ وڈے تاجر ریٹ تائی کی توس آدھی نہ گھبرا جو وڈا تاجر ہے میں وڈی تاجرہ لے چل وڈے تاجر تو میں پوچھتا یہ ماں کے سو وڈا تاجر ہے تو میں بھی وڈا تاجر اس لئے ماں دے قدمہ دے ڈھائیں ہاتھ بدے او چرن نائی عبدالمسیح رو گیا دے اممہ عیسیٰ دی ماں دی عظمت دوست موڑ موڑ وڈا تاجر رکھ آدھی کیوں آدھے اممہ تو آدھی وڈا تاجر میں ریکھایا اودا تا کفانی کوئی مکار یا صاحب الزمان آمیر مولا مکار قبول فر اممہ موڑ موڑ وڈا تاجر رکھ تو آدھی وڈا تاجر میں ویکھایا ہودا تک فانی کوئی نہیں آدھی ماں مر جائی گل سدھی رسا آدھی ماں ویکھایا ایک لاش جنا سار نال کوئی حضرکم اللہ اما دی گردن جو تازہ خون جاری ہے اما کوئی سفید رنگ دے پرندے بڑے دے خون جو پرمس کرے دے تو دلاش تو چھاں بڑے دن ادھر لفظ مک دے گئے رائلہ خاک چاہیے سارے جباری ہے اب یہ میرے کنیزہ کفن لیا ہو یا کربلا عجرکم اللہ کربلا لے روزی لیا ہو کفن یا کربلا عبدالمسیح آدم مکیڑی کربلا روکے آدھیے منو بوالے علی سیڑک میرے حسین کربلا مریبڑ او دلاش جو خوشبو ہوا مارن علی مسلمان کفن چاکے آوڑ علی عیسائی خاتو خاتم کریں دیا اکبر لاش نہ لگزری آدھی ماں مر گئی ہو غازی دلاش تے آئی آدھی دا سینہ دا سندائے سچاک کوئی نہیں کی چھے ایک لڑ پوئے باقی نہ مریبڑ انہیں روندی روندی پکیاں دو ڈٹھا حسین دی سرا دیا بٹ روکے آدھیا کٹھر آئے خدا من انتائی و شہید اپنا تعرف کرا حسین آدن رائلہ بھول نہیں انا بنو سید الدہرہ میں موالے علی دا پترہ ہونا کاودی زخمی قدم چمنس روکے آدھیا من گیا تو سچا تیری اماں سچی تیرا نانا سچا میں نے نانے دیا کلمہ پڑھا حسین پورے قافلے نو کلمہ پڑھا اور کفن کڑی آئی آدھی مولا تیری ماں نال وعدہ میں کفن لایا یا مانو گواہی دوئی چھوڑا لگا ممبر حسین آدھر میں گواہ میرا اللہ گواہ میرا نانا گواہ اب یہ نہیں مولا تیری ماں رو کے آکھیا جائے کفن پماونا اسی ہو قائد ہوڑو میرے حسین نو کفن آپا مولا اجازت دے میرا پوت تیرا نوکر عبدالمسیح تنو کفن پوائے تیری مرضی جڑے خیال اجوائے منبر تے ہاتھ رکھ کے قیامت تک روایت ازامن تلا دیئے میرے پتروں اجازت دے تنو کفن پوائے اور حسین دلا چوئیے رات جھڑیے آوازیے میں نہیں پا سکتا میں نہیں پا سکتا آدھی جو کٹھر آئے خدا فرمینن میری غیرت مسئلہ ہے آدھی کیڑی غیرت فرمینن او بھین میں پھرا آدھی مولا میں سمجھی نہیں فرمینن راہیلا آگے 12 محرم کوفے دا بازار
کیویں کفن پایا اور میری بہن دی چادر مومنین وقفہ نماز